جی دوستاں دی فرمائش تے چند دوہڑے۔ سب توں پہلے ملک دانیال آف تلہ گنگ، ہال آف سعودیہ جناب دے حکم تے شعر کہ نہ اج تائیں میں کم ظرف بیلی بنائے ہن، نہ پائے ہن میں پیسے دے پیراں نوں جپھے۔ شریکاں جدن وی میتھے وار کیتا ہے، میں ہاں دے کے گھتن چا تیراں نوں جپھے۔ اور تیرا ولدا دیواں میری اپنی لا دے، تیرے لئی میں بس طاہر اتنا اکھیساں۔ بزرگاں دی گل اج تاں سچ ہو گئی اے، جو ذاتی دی کرلی شتیراں نوں جپھے۔ اور دوہڑے دا حکم ملک عمر شہزاد آف جابا وادی سون۔ بھائی دے حکم تے شعر، بالکل نواں شعر کہ بے لجیاں دی فوجاں دا جرنیل سن، ایڈی خلقت ونگارن دی کوئی لوڑ نہیں۔ نہوں جو نبھدی تاں کوڑاں دے ایرے اتے، طاہر کندھاں اسارن دی کوئی لوڑ نہیں۔ شبیر حیدر صاحب، ایہہ فلم یا ڈرامے دا کوئی سین نہیں۔ میری زندگی دا مسئلہ اے غرضاں دا شاہ۔ سدھی گل دس جو میں سنگتاں قابل ای نہ، ویہلے ڈائیلاگ مارن دی کوئی لوڑ نہیں۔ اور دوہڑے دا حکم ساڈے محترم ملک افتخار، پنجاب پولیس چکوال، ملک افتخار ابال صاحب، پنجاب پولیس چکوال، اور بھائی ہارون کہوٹ صاحب جناب دا حکم کہ گلاں تیریاں سن کے ہر جا تے اسی جھلیاں کھاندے وتیے۔ ایہہ چبلی کے نت چوں بندیاں وچ ستھاں تیریاں بھندے وتیے۔ اور ابال صاحب، کملے نہیں طاہر خوشامد دے بھل جان کے بندے وتیے۔ اے بھلا توں کوئی ڈی سی جھنگ لگا ہویا جو تیرے آرڈر مندے وتیے۔ اور دوہڑے دے حکم چوہدری ثاقب صاحب، چوہدری ثاقب رشید صاحب جناب دے حکم تے شعر کہ گلاں وائے توبہ لیاں کرن توں پہلے تک اپنا وزن وجود اے۔ توں سانوں ودا کملیا جگرے دسدا ایں، ساڈا اپنا جگر بارود اے۔ اور ڈنگا وال میں طاہر دا کر نہیں سکدا، ساڈے نال ہر سجن موجود اے۔ توں 10 واری جم کے وت لگا، تیری ہر کوشش بے سود اے۔ اور دوہڑے دے حکم ملک مزمل آف چٹا وادی سون، بھائی دے حکم تے دوہڑا کہ تیرا نواں نواں خون اے، جوش وکھا لے، اساں اے گاہ گاہ کے ڈٹھن۔ اے جیہڑے تینوں ودے تھاپڑے طاہر مریندن، ہر پڑ اچ ڈھا کے ڈٹھن۔ اور دھنگی چمڑ کھلوندن کئی واری، دھنگی چمڑ کھلوندن کئی واری، اساں مگروں لاہ کے ڈٹھن۔ ہیا بھولے سان میدان مریسن، اساں کئی واری واہ کے ڈٹھن۔ اور دوہڑے دا حکم بھائی قاسم مرید صاحب، ملک افتخار ابال صاحب، متاں سمجھیں، ہک لگدے نوں آکھیا بھائی متاں سمجھیں نکھڑ کے مر گیا ہوسی، اس گل دا قطعاً نہ غم کر۔ میں تاں شکر دے کلمے پڑھدا وتناں، میڈے کان نہ اکھ پرنم کر۔ اور ہتھیں کر کے قتل تعلق دا، ہن طاہر پیا ماتم کر۔ اے مینوں تیرے جیہے روز 18 ملدے نیں، پراں ونج چبلوٹا کم کر۔ اور دوہڑے دا حکم میرے محترم بھائی ملک محمود ٹمبا صاحب، 95 گروپ جوہر آباد، کہ جیہڑے اج کل سیدھی توں وتنا ایں، بھن تیر نہ چھوڑاں تاں آکھیں۔ تیرے خواباں دی کر الٹی میں تدبیر نہ چھوڑاں تاں آکھیں۔ اور میں خون دے تیریاں اکھیاں چوں کڈھ نیر نہ چھوڑاں تاں آکھیں، توں طاہر دے یار نوں ٹچ تاں کر، تینوں چیر نہ چھوڑاں تاں آکھیں۔ دوہڑے دے حکم ملک پرویز، ہال ڈیوٹی روات، ضلع راولپنڈی۔ بالکل نواں شعر کہ میرا اعلان ای تے کھلی بانہہ ای، جے جوش آوی تاں پڑ بنا لئیں۔ میرا اعلان ای تے کھلی بانہہ ای، جے جوش آوی تاں پڑ بنا لئیں۔ میں گلاں کرنے دا عادی کوئی نہ، جے جگرا ساوی تاں پڑ بنا لئیں۔ دیہاڑ تیری، میدان تیرا، میں جیندا ہویوں تاں طاہر آساں۔ کسے وی موقع تے ہاں دی کوٹھی جے بھار چاوی تاں پڑ بنا لئیں۔ اور دوہڑے دا حکم میرے محترم بھائی معروف سنگر شبیر حیدر آف وادی سون نوشہرہ جناب دے حکم تے کسے خاص لگدے واسطے بھئی، بندہ نیچ ہمیشہ ہر جا تے رہندا لج تے پت نوں کوہندا اے۔ رکھ اندر منافقت دل بندیاں دا، مٹھ جبھڑا بن کے موندا اے۔ بد نسلا طیر کدائیں وی بھیڑ اچ، کداں سارے دھوونے دھوندا اے۔ دس ویندے نیں وصف بے غیرتاں دے، کیہڑا متھے تے لکھا ہویا ہوندا اے۔ اور دوہڑے دا حکم میرے محترم ملک صفدر لجپال صاحب، بھائی نوید عباس صاحب، رمجھم سٹوڈیو۔ بد نسلے رجن تاں لگدیاں نوں۔ ملک صفدر لجپال صاحب دے حکم تے دوہڑا بھائی، بد نسلے رجن تاں لگدیاں نوں، مڑ مارن تھاں لگ پوندن۔ دولت دی پھٹ اچ سنگت دیاں، مڑ تروڑن لاں لگ پوندن۔ کم ظرف اوقات چوں باہر ہو کے، سکے بڑکن جاں لگ پوندن۔ اے پوے بکھ جداں طیر کمینیاں نوں، مڑ گنن گراں لگ پوندن۔